یار محمد عربی دے، یار محمد عربی دے، دنیا کفر تے چھا گئے دین پھیلا گئے، دنیا کفر تے چھا گئے دین پھیلا گئے، یار محمد عربی دے، دنیا کفر تے چھا گئے دین پھیلا گئے، دنیا کفر تے چھا گئے دین پھیلا گئے، یار محمد عربی دے، دنیا کفر تے چھا گئے۔ صاحب قرآن آپ ہیں، حضور میری جان آپ ہیں، جان آپ، صاحب قرآن آپ ہیں، حضور میری جان آپ ہیں، جان آپ، میں عام سا بے نام سا وجود